میں کیونکہ اہل سنت دا درد رکھن والا آدمی ہاں، اور جدوں گھر والیاں دے سامنے گھر لٹ رہیا ہووے نا، اور کروڑاں روپیہ ضائع بھی ہو جائے اور مسلک دا کم نہ ہووے بلکہ الٹا نقصان پہنچایا جائے، تے ادوں دکھ بڑا لگدا ہے۔ ویسے جو ماحول ہے، مینوں امید نہیں، کیونکہ ماحول دس رہیا ہے کہ تسی انٹرٹینمنٹ کرن آئے ہو، دین سکھن نہیں آئے۔ چند اک باتاں کرنیاں نیں۔ پہلی بات ایہہ ہے کہ کیونکہ ایتھے جنھے آنا ہے نا، جنھے نوٹاں دا مینہ، اگے ویکھدے ساں بس شادیاں تے نوٹ جدوں اچھالے جاندے نیں تے لوگ لٹدے نیں، جس طرح دیوانے اور باولے ہو گئے نیں، پھر مجریاں تے دیکھیا جاندا سی۔ ہن ساڈے مذہبی مجرے ہون لگ پئے نیں۔ بڑی معذرت دے نال بڑا جملہ میں بول رہیا تہاڈے واسطے، لیکن میں دیکھیا کہ نوٹ اچھالے جا رہے نیں اور جناب نعت ول کوئی توجہ نہیں۔ نعت خوان بھی اپنے آپ نوں رنگ دین واسطے پچھے دف لے کے بیٹھا ہے، اور جدوں اپنا مطلب ہووے تو پھر اوہ اک حدیث پاک کڈھ لیندے نیں، اوہ مدینہ پاک نبی پاک دا استقبال سی، محفل میلاد نہیں سی۔ اوہ محفل میلاد نہیں سی۔ اگر دف بجانا محفل میلاد ہوندا تو سب توں پہلے بریلی دا قلندر احمد رضا دف نال میلاد پڑھدا۔ میرے بھائیو، مہر علی پڑھدے، داتا علی پڑھدے، غوث جلی پڑھدے، سب نے اس دا کیتا انکار۔ اور ٹکے ٹکے دے لوگ نیں، اور میں حیران ہاں کہ اتنے علماء دی موجودگی وچ شریعت دی مخالفت ہو رہی ہے اور علماء بول بھی نہیں رہے۔ حضرت فاروق اعظم نوں پتہ چلیا سی کہ آدمی نوجوان، اوہدا نام محمد ہے اور کم برے کردا ہے، تو بلا کے فرمایا، دو گلاں وچوں اک گل منظور کر لے، یا کم چھڈ دے یا ناں بدل دے۔ جے محمد ناں رکھنا ہے تے برے کم چھڈ دے، جے برے کم کرنے نیں تے محمد نام بدل دے۔ ایہہ نام رکھ کے، ایہہ ہتھ جوڑ کے کہنا ہے، یا ممبراں تے بیٹھے نہ کرو، جے بہندے ہو تے پھر دین تے پہرا وی دتا کرو، جیویں کربلا حسین دے گیا ہے، ویل چیئر تے خادم رضوی دے گیا ہے، دین تے اس طرح پہرا دتا کرو۔ توجہ فرمانا جو بات، بڑی توجہ۔ میں تو 12 توں بعد بیان کرن دا عادی نہیں، چند منٹ اوپر ہو جان گے، کیونکہ میں اس محفل دا قائل ہی نہیں جس محفل توں بعد بندہ فجر نہ پڑھ سکے۔ میں اس محفل دا قائل ہاں جس محفل توں اٹھ کے جائے تے تہجد واسطے وی تیاری کر لوے کہ اج میں تہجد دے نفل وی پڑھنے نیں۔ کیونکہ ایتھے ہر اک نوں نوٹ چاہیدا ہے، ایتھے تے ہر بندہ کہہ رہیا ہے، نوٹ وکھا، میرا موڈ بنے۔ میں بڑی ذمہ داری نال کہنا ہے، چار محفلاں تے تسی مولا علی دی منقبت تے نوٹ دینے چھڈ دیو، ایہہ منقبت پڑھنی چھڈ دین گے۔ اور 5 دن تسی امیر معاویہ دے نام تے اٹھ کے نوٹاں دی بارش کرو، ایہی نعت خوان امیر معاویہ دی منقبت یاد کر کے آن گے۔ ایہہ تے جدھر پیسہ ہووے گا ادھر جان گے۔ ایتھے کہیا جا رہیا سی ہتھ کھڑے کرو، اور نال ایہہ وی تے دسنا سی نا بئی ہتھ مرداں کھڑے کرنے نیں، عورتاں نہیں کرنے۔ عورت نوں تے نماز وچ وی کناں تک شریعت ہتھ نہیں اٹھان دیندی، اور عورتاں نے سراں توں اُتے ہتھ کڈھے سن۔ ایہہ وی تے دسنا سی نا بئی صرف مرداں نے ہتھ اُتے کڈھنے نیں، عورتاں نے نہیں کڈھنے۔ او خدا دا واسطہ جے، اس واسطے کہ دین دی حفاظت اساں کرنی ہے۔ سنی اسی ہاں، میلاد اسی کر کے سنیت نوں بدنام کردے ہاں۔ مسلمان اسی ہاں، میلاد اسی کر کے شریعت دیاں دھجیاں بکھیر کے تو اسلام نوں بدنام اسی کر رہے ہاں۔ میں دعوت فکر دینا، مرد نماز وچ کناں تک ہتھ اٹھائے، عورت کندھیاں تک ہتھ اٹھائے۔ کیوں؟ شریعت کہندی ہے اتنا اچا ہتھ نہ چکیں کہ تیری بغل وی نظر آوے، تے جیہدی بغل نظر نہیں آن دیندی، اوہ نعت خوان کہندا کہ ہتھ اُتے کر کے جھنڈے بنا لوو۔ کسی شاعر دا اک شعر ہے، سمجھن دی کوشش کرنا۔ اوہ کہندا ہے، حفاظت باغ کی جب باغ کے مالی نہیں کرتے۔ تسی تو زمیناں رکھدے ہو، زمیناں والے ہو، فصلاں والے ہو، شعر سمجھو گے۔ حفاظت باغ کی جب باغ کے مالی نہیں کرتے، تو پھر موسم بہاروں کے بھی ہریالی نہیں کرتے۔ ایہہ دین کدوں دا ختم ہو جاندا اگر احمد رضا بریلوی نہ ہوندا۔ ایہہ دین کدوں دا لوک اس نوں نوچ لیندے اگر داتا علی ہجویری نہ ہوندا۔ اج مشکل دور دے اندر منیر احمد یوسفی جیسے بندے دے احسان نیں، خادم رضوی جیسے ہیرے دے احسان نیں کہ دین اج وی موجود ہے۔ ورنہ قوالاں اپنے انداز نال دین نوں بگاڑیا، نعت خواناں اپنے انداز نال۔ نعت پڑھنا صحابہ دی سنت ہے، سننا نبی دی سنت ہے، پر میں کتھوں ڈھونڈ کے لیاواں اعظم چشتی؟ میں کتھوں ڈھونڈ کے لیاواں محمد علی ظہوری قصوری؟ میں کتھوں ڈھونڈ کے لیاواں او نعت خوان جیہڑے نعت پڑھدے سن تے سنن والیاں دی توجہ گانیاں ول نہیں جاندی سی، گنبد خضرا دے مکین ول جاندی سی؟ تو بڑی توجہ نال چند اک باتاں، میں اپنا درد دل تہاڈے سامنے بیان کیتا ہے۔ اگر عورت پردہ نہیں کر سکدی نا، تے اوہ پھر میلاد منانا چھڈ دیوے یار۔ اگر مرد سجدہ نہیں کر سکدا تے میلاد دا چندہ دینا چھڈ دیوے۔ خدا دا واسطہ جے انہاں باتاں تے غور کرنا۔ مینوں پتہ ہے جیہڑیاں گلاں میں کر رہیا نا، ایہہ تہانوں بڑیاں پئیاں چبھدیاں نیں، تہانوں تے جنت دے ٹکٹ چاہیدے نیں۔ بس ایہہ نوٹ واردے جائیے تے ایہہ جنت دے ٹکٹ۔ جے جنت دے ٹکٹ خالی انج سوکھے ملدے تے ہتھاں تے 6 مہینے دے بچے ذبح نہ کرائے جاندے۔ جنت دے ٹکٹ سوکھے ملدے تے تیراں دی بارش وچ سجدے نہ کیتے جاندے۔ جنت دے ٹکٹ اتنے سوکھے ملدے تو صغریٰ روندی مدینے نہ چھوڑی جاندی۔ جنت دے ٹکٹ اتنے سوکھے ملدے، او اکبر جیہدیاں زلفاں ویکھ کے محمد دیاں زلفاں یاد آندیاں سن، جیہدا چہرہ ویکھ کے وجہ اللہ دا چہرہ یاد آندا سی، او اکبر وی قربان کرا دتا۔ کیوں؟ جان چلی جائے مگر محمد دا دین بچنا چاہیدا ہے۔ تو اک درد دل تہاڈے سامنے رکھیا ہے۔ خدا دا واسطہ جے، اک ضروری پیغام دے رہے ہیں۔ ایہہ جنہاں دا عرس منا رہے ہو نا، انہاں ولیاں نے تے مہربانیاں کیتیاں نیں تے دین ساڈے تک پہنچیا ہے۔ اج ساڈیاں انہاں حرکتاں دیاں ویڈیو بنا کے تے مرزے جیسے بند کمرے چ بیٹھ کے بابیاں تے اعتراض کردے نیں۔ میں کہنا کدی ایہہ بابے نہ ہوندے تے اج جہلم دے چوک وچوں وی گاں دا موتر پی کے کہندا، روح افزا تے شے ہی کوئی نہیں۔ ایہہ انہاں بابیاں دا صدقہ ہے، انہاں بابیاں دی محنت نیں، پر جو بابیاں نے سبق دتے نیں، اوہ سبق یاد رکھو۔ تو آؤ، اپنے دین دی حفاظت دا بیڑا اٹھائیے۔ اگر توں باپ ہے نا، تو کم از کم تیرے گھر پڑھن والی بچی نوں تے کردار فاطمہ آنا چاہیدا ہے۔ اگر توں بھائی ہے تو تیرے بھائی نوں تے مصطفیٰ دی سنت نال پیار ہونا چاہیدا ہے۔ میں دعوت فکر دینا، بڑی توجہ نال۔ نماز عشاء توں بعد محفل شروع ہوئی۔ بارک اللہ، اگر میری بات سمجھن وچ دقت ہو رہی ہے نا، پیسے دین، مینوں ایسے پیسے دی لوڑ نہیں، مینوں اوہ پیسہ چاہیدا جو میں اپنی ڈیوٹی پوری کر کے لواں۔ دین دا پیغام، کیونکہ میں نوکر تہاڈا نہیں، میں نوکر ہاں مدینے والے دا۔ تے جے چودھری اپنا نوکر بھکھا نہیں سون دیندے تے محمد کدی وی نہیں بھکھا سون دیندا۔ اتھے تے چودھریاں دے چلھے بجھے نیں، داتا دیاں دیگاں تے اج وی پئیاں چلدیاں نیں۔ ایہہ میرے محمد دے لنگر دا کمال ہے۔ تو بڑی توجہ نال تساں نے میری بات سننی ہے۔ موضوع تو میرا کچھ اور سی، لیکن جو چیز سامنے ہووے، ہن میں منبر تے بیٹھا رہندا اور ادھر دف وجدے رہندے، ویڈیو پئی بندی سی۔ جیویں کہندے نیں نا، نکاح دے وقت لڑکی بولے نہیں تے خاموشی رضامندی ہوندی ہے، پھر دنیا کہندی ہے مولوی بیٹھا ہویا ہے، کم شریعت دے خلاف ہو رہیا ہے، ایہدا مطلب ہے رضامندی ہے۔ تو بڑی توجہ نال تساں ایہہ بات سننی ہے۔ محفل منعقد کرن توں پہلے دو باتاں سوچیاں کرو، چاہے اوہ عرس دی ہووے، میلاد دی ہووے، کوئی بھی ہووے۔ پہلی بات کہ میری محفل نال دین نوں فائدہ ہووے گا کہ نہیں۔ محفل منان توں پہلے سب توں پہلے ایہہ سوچیا کہ میری محفل نال دین نوں فائدہ ہووے گا کہ نہیں۔ اور دوجا ایہہ سوچیا کرو، جیہڑا بندہ میں بلا رہیا ہاں، اوہ دین سمجھا سکے گا کہ نہیں۔ ہن تہانوں دعوت ملی، عشاء دے وقت دے تسی آئے، 12 توں اتے ٹائم ہو گیا ہے۔ چلو جی، 9:30 تسی آئے، 10 بجے آئے، 2 گھنٹے تے ہو گئے نیں نا۔ اگر 2 گھنٹے تسی گھر وچ نہیں، کسے نے دکان بند کیتی اے، کوئی اپنیاں گپاں چھوڑ کے آیا، کوئی میچ چھوڑ کے آیا، تے کوئی پریشانی تو نہیں؟ کیوں؟ تہانوں پتہ اے بئی دو عمرے دے ٹکٹ نیں تے لنگر وی اے۔ سال بعد عرس ہوندا اے تے اک لنگر دا لالچ اے تے تسی بیٹھے ہوئے او۔ میں دعوت فکر دینا چاہنا اے، اگر انہاں دوستاں دی دعوت تے تیرے ٹی وی 2 گھنٹے بند رہن تے کوئی فرق نہیں پیندا، جے ظہر دے وقت رب دی دعوت تے 10 منٹ بند ہو جاوے تے موت نہیں پے جائے گی تینوں؟ نتیجہ کی نکلیا کہ بندے دی دعوت قبول ہے لیکن رب دی دعوت قبول نہیں، تو نتیجہ ایہہ ہے کہ اسی رب واسطے مخلص ہی نہیں۔ میں اک سوال کرنا چاہنا، گھر بیٹھ کے نا ذرا میرے اس سوال تے غور کریو۔ میں آیا ساں تے ایتھے ڈھیر لگا سی نوٹاں دا۔ تساں نے اپنی کمائی وچوں دتے اور فیر انہاں کیمریاں دیاں بڑیاں مہربانیاں نیں۔ ایہہ جیہڑے کیمرے لگے نیں نا، انہاں دیاں بڑیاں مہربانیاں نیں۔ ایہہ شاید کیمرہ نہ ہوندا تو فیر چینج کرا کے کوئی وی سٹیج اتے آ کے نوٹ نہ سٹدا۔ کاش توں کیمرے وچ قید ہون واسطے ایہہ کم نہ کردا۔ کاش توں رات دی تنہائی وچ کسی بیوہ عورت دے گھر خاموشی نال راشن پہنچا دیندا، تیرا رب تیرے تے کتنا راضی ہو جاندا۔ جیہڑے سٹیج تے نوٹاں دیاں دتھیاں سٹدے نیں نا، انہاں کدی سوچیا بئی غریب بھرا دے گھر چلھے چ اگ جلدی اے کہ نہیں جلدی؟ انہاں کدی سوچیا کہ مدارس دے طالب علماں واسطے رات دی اچھی روٹی پکی اے کہ نہیں پکی؟ اور میں بڑی ذمہ داری نال کہہ رہیا ہاں، ماشاءاللہ مینوں تے پتہ چلیا کہ علامہ یوسفی صاحب دا اتنا فیضان اے کہ بہت سارے مدارس، 25 دے قریب مدارس کم کر رہے نیں۔ اور تہانوں پتہ اے جیہڑا مدرسے وچ پڑھدا ہوندا اے نا، اوہ میرے مصطفیٰ دیاں نظراں وچ ہوندا اے۔